نال کوئی نہیں بسم اللہ میں ہن بھی پڑھتے پیاں میں ہن بھی فاضل پور شہر وچ پڑھتے پیاں لیکن ایڈی ڈھیلی سبحان اللہ نہیں چاہیے کیونکہ اج او رات جڑی رات دے اندر کائنات دا مالک مختار نبی آیا او رات جن صدقے تیرے میرے اونٹے سلامت اس واسطے بیٹھے میں سونے رب نے کرم کمایا صدق ملے والا آیا صدق ملے والا آیا صدق ملے والا آیا سونے رب نے کرم کمایا صدق ملے والا آیا ملے والا آیا اجد آیا دنیا بس پئی اجد آیا دنیا بس پئی اکھ روندی سیدے ہس پئی اود آمن دی جدو دس پئی ہر سننے جشن منایا ہر سننے جشن منایا صدق ملے والا آیا صدق ملے والا آیا کملی والا تھوڑا سبحان اللہ نہیں آیا صدق ملے والا آیا صدق ملے والا آیا وہ سب تو سب ہو گئے ٹھنڈے خالق لگوائے جھنڈے سب تو سب ہو گئے ٹھنڈے خالق لگوائے جھنڈے نال جگ وچ پتر بندے رب اج میلاد منایا رب اج میلاد منایا صدق ملے والا آیا صدق ملے والا آیا صدق ملے والا آیا سونے رب نے کرم کمایا صدق ملے والا آیا صدق ملے والا آیا ہوئی ساگر رب دی رحمت ملی میں مسکین نوئی ستیں ہوئی ساگر رب دی رحمت ملی میں مسکین نوئی ستیں شفقت تے بڑھ کے شفقت کلی نو رنگ لایا صدق ملے والا آیا صدق ملے والا آیا صدق ملے والا آیا صدق ملے والا آیا حاجی شریف والے جنہیں تسا سارے کٹھے ہو کے منہ مدینے لے کر دے آدھے محفل کے اندر بیٹھے ہوئے ایویں سارے مکے دے لوگ کٹھے ہو کے حضور دے دروازے دے آ کے عرض کرن بجا محمد بشر سبحان اللہ محمد بشر فصلوا عليه كثيرا